پھل گلاباں دے چندا ہوسی۔ ہائے۔ پھل گلاباں دے، سارے آکھو نا، پھل گلاباں دے چندا ہوسی۔ ہائے اوئے، ہائے اوئے، پھل گلاباں دے چندا ہوسی۔ اج من بغیر پیتیاں چڑھی کھلی اے پھل۔ ہائے۔ میں اکثر تنہائی کی راتوں میں، سخت سردی میں، اپنے آنسوؤں سے مجبور ہو کر، مایوس ہو کر، اکثر اپنے آپ سے یہ سوال کرتا ہوں، کیا ملا محبت کر کے؟ ہائے، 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 ہائے۔ پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ پندا ہوسی۔ بھل تاں کاوش واقعی گیا اے، میرے دوہڑے تاں سندا۔ دل جئی معصوم حویلی تے کوٹھے نہ فکراں دے چھتیں، شالا امن دے وسدے گلشن تے رویں یار ہمیشہ کتیں۔ واہ واہ۔ تے پھلاں وانگ سجن ہئی جند نازک، متاں وچ پریشانیاں گھتیں۔ ہے موت جو کاوش توں لگدا، ساڈے جیندیاں روندا وتیں۔ تیرے پھٹن دا صدمہ کھا گیا اے، راہندا ہجر اچ دل افسردہ اے۔ تیرے پھٹن دا صدمہ کھا گیا اے، راہندا ہجر اچ دل افسردہ اے۔ آئے اتوں ماس نروئے دا کی فائدہ، جداں روح بیمار دا مردہ اے۔ تے انجے انجے تکلیف اے کاوش ودھدی، بت جیویں جیویں سوگ اچ کھردا اے۔ حیران آں تیرے چھوڑن توں، کوئی انج وی چھوڑ کے ٹردا اے۔ واہ۔ تینوں تیرے تخت مبارک ہون۔ اساں جھگیاں آلے ہی ٹھیک آں۔ مشہوریاں دی سانوں چاہ کوئی نہیں، ان ڈٹھے بھالے ہی ٹھیک آں۔ توں وقت دا شاہ، اساں غربت دے، میرا یار حوالے ہی ٹھیک آں۔ توں آ کاوش حسن دا شاہ سدوا، اساں کوجھے کالے ہی ٹھیک آں۔ لگا ونج قاصد میرے یار نوں آکھیں، تیرا کاوش سخت بیمار اے۔ صدقے۔ فقط گزارا سسکیاں تے ساہواں دی تنگ رفتار اے۔ اور آکھیں سکدے ہوٹھ دی تسبیح تے تیرا ذکر صنم ہر وار اے۔ ایڈی اوکھی یار شفا کوئی نہیں، تیرے ہک دیدار دی مار اے۔ واہ واہ۔ دو بیلی بیٹھن آپس دے وچ، ہک بزدل اے، ہک دلیر اے۔ ہک روندا بیٹھا اے، اختر حسرت حوصلہ دیندا بیٹھا اے، یار توں دی یاد اچ رونا نہ کر، اساں تیرے نال جو ہاں۔ او آہدا نہیں، کمزور اے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا اے۔ صدقے۔ کمزور اے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا اے۔ انجے کھپ نہیں جو کجھ یاد اے میں اس کملے ذہن اچ او پونا۔ واہ واہ۔ وت آہدا اے ہا، ہکو حل کاوش مدہوشی اے، جداں اٹھن دے قابل ہو پونا اے۔ ساڈا ہوش ساڈا دشمن اے، اس یاد آنا اے، اساں رو پونا اے۔ واہ۔ یار میں حیران ہاں، پچھوں چار دفعہ آخری دوہڑے دی فرمائش، آخری کرو جی، ایہہ کیہڑی گل اے؟ اساں سرگودھے چوں آیا، پڑھے نہ آیا، تماشا بنے نہ آیا۔ ایہہ کیہڑا کم اے؟ پچھوں چار ویری آواز آئی کھلی اے، آخری کر، آخری کر، تماشا اے؟ 20 منٹ کوئی منتخب تاں نہیں ہوندے بھئی، ہک بندہ آیا اے تاں او 20 منٹ ہی پڑھے۔ آخری شعر بس۔ بس آخری شعر۔ جی، اتھے سنن آخری، بس۔ ہاسے فقط کھڈاونے کھیڈن تائیں، سائیاں کھیڈ کے سٹیا بھج گئے۔ اور ایہہ آخری مشاعرہ اے۔ بس، ہاسے فقط کھڈاونے کھیڈن تائیں۔ ساری زندگی حکم بے لجیاں دے، انہاں جو کیتے اساں من چھوڑے۔ بھاویں جرات توں ڈھیر ضعیف ہاسے، موڈھے نال پہاڑ اساں کھن چھوڑے۔ اگاں کاوش کہیں تے نہیں وسنا، بھاویں لا کوئی تن من دھن چھوڑے۔ ساڈا دل کوئی یار کھڈاونا نہیں، جیندے ہتھ آوے۔ اساں دل دے یار موبائل وچوں تینوں میسج سینڈ کر سٹیا اے، اگاں پڑھ نہ پڑھ، تیری مرضی اے، تیتھے یار ڈیپینڈ کر سٹیا اے۔ تے تیری خاطر دل وچوں ہر لگدا بالکل سسپینڈ کر سٹیا اے۔ اساں کاوش اپنی زندگی دا تیتھے آن کے اینڈ کر سٹیا اے۔ اساں سنگ دل تینوں پیار کیتا اے، دل کملے دے کملے تائیں۔ چپ کر کے وعدے گندے رہے، بھلا ستم کرینا ایں کے تائیں؟ تیری گل آہی توڑ نبھاون دی، رہ جسم دے وچ ساہ جے تائیں۔ چپ کر، اساں کاوش جاندے ہاں، تیں الف توں لے کے یے تائیں۔ گل سن لقمان، اک بندہ بیمار ہے جی، ڈاکٹر دے ہتھ چ اوہدی نبض ہے۔ اگر کوئی ڈاکٹر بیٹھا ہے تاں میری گل تے توجہ کریا۔ ڈاکٹر نوں مریض ویکھ کے آہندا ہے کہ گل سن لقمان، بیمار میں کوئی نہ، ہک عرض غریب دی منسیں؟ او آہدا کیہڑی؟ او آہدا اوہنوں آکھیاں ہن تاں موت قریب ہے، کداں سونہہ ملاقات دی بنسیں۔ تے انجے فائدہ کوئی نوں، تھک پوسیں، میرے زخماں نال جو کھنسیں۔ ساڈے پھٹ ہن کاوش آندراں تائیں، توں کتھوں کتھوں پٹیاں بنھسیں۔ پتہ نہیں کی جا، اج تائیں سمجھا نہ سکیا۔ تینوں علم ہے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ تے میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ اوئے بندے رب بھل ویندن، توں جھلیا ہک شخص۔ کہ دل توں میرا دل، میں تیرا دل، دل بدلے دل، دل میں دے چا۔ واہ واہ، واہ واہ۔ توں میرا دل، میں تیرا دل، دل بدلے دل، دل میں دے چا۔ تیتھوں منگنا اے دل، رہساں لے کے دل، لیساں سارے ٹل، دل میں دے چا۔ اور ساڈا کاوش دل، تیرا اپنا دل۔ واہ واہ۔ جیویں دل لئی مل۔ ہائے ہائے۔ دل میں دے چا۔ آیا زلفاں تے دل، ڈھٹھا اکھیاں تے دل، تیرے ہوٹھاں تلے تل، دل میں دے چا۔ اج تائیں خودداری ویچی نہیں، سدا اپنے وقت دے شاہ رہے ہاں۔ نہ تیں ساتھے کاوش مل بھریا ہے، نہ اساں تاں نڈیاں پھاہ ڈھئے ہاں۔ ہک ہجر دی رات ہے نبھ ویسی، تیتھوں منگدے کدن پناہ پئے ہاں۔ توں ٹھیک ہے ڈاڈھا ہے، نہ سائیں نہ، اساں خود بڑے لاپرواہ ہیں۔ میرا اللہ وی ہک، میرا سجن وی ہک، میری ہکی دے نال پریت اے۔ سٹ گھتی اے ہکی دے آسرے تے، زندگی دی ہار تے جیت اے۔ ہکی نال نبھاونی نسلاں تائیں، خود رب دی ذات دی ریت اے۔ نہیں ہر دے درد نصیب اچ ہوندی، دل جئی مخصوص مسیت اے۔ پھل گلاباں دے چندا ہوسی۔ ہائے۔ چاہ پیالی چ پندا ہوسی۔ صدقے۔ بھل تاں کاوش او واقعی گیا اے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ نیچ انسان منافع سوچے، کہیں دے بارے ہو نہیں سکدا۔ مخلص ہو کے نال کسے دے وقت گزارے ہو نہیں سکدا۔ اور ہنجواں دی برسات دا موجب اکھیاں ٹھارے ہو نہیں سکدا۔ شکل دا کاوش سوہنا بندہ کوڑ نہ مارے۔ راہگیرا لاش مسافر دی، جیویں جانے گھر اپنا چھوڑے۔ راہگیرا لاش مسافر دی، جیویں جانے گھر اپنا چھوڑے۔ میرے تھکے نہیں بھار ڈولاندے، توں کسے چوک چراہے تے آ چھوڑیں۔ جے مین میرا وطن سیانے نہیں، ہک دین کریں دفنا چھوڑیں۔ پردیس نہ کاوش دل دی ویاہ، میری تختی تے لکھوا چھوڑیں۔ کہ جیندا ویکھن بخت اسے بندے دا، لنڈو گاون گاون لگ پوندن۔ جیندا ویکھن بخت اسے بندے دا، لنڈو گاون گاون لگ پوندن۔ اکا اینڈ کر دیندن ٹی سی دی، اعتبار جماون لگ پوندن۔ بھاویں کاوش ہوون سونے دے، بے دام وکاون لگ پوندن۔ بندے غیرت مند بے غیرتاں دا جداں جوٹھا کھاون لگ پوندن۔ پتہ نہیں کی جا، اج تائیں۔ سگیا۔ تے میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نئیں سگیا۔ اوئے بندے رب بھل ویندن، توں جھلیا ہک شخص۔ یا کوئی دیوانہ اجڑ گیا ہے، یا کہیں پنچھی دے پر نہیں رہے۔ اس آکھیا، چل یار، میں تیرے نال رل کے ڈھونڈینا۔ توجہ، میں تیرے نال رل کے ڈھونڈینا، کیہڑی گل ہے؟ انہاں نال کدائیں اوہدا کوئی پیر دا انگوٹھا ڈٹھا یا کسے والاں دی کوئی پچڑی جیہی ڈٹھی، انہاں نوں ریت وچوں کڈھ کے نا، چھنڈ چھنڈ کے باہر رکھیا نا، باہر رکھ کے نا، انہاں دی تلاشی لئی۔ تلاشی لئی لالے، جیب دے وچ ہک ورقہ ہئی، ورقے دے اتے لکھیا ہویا ہئی کہ راہگیرا، لاش مسافر دی، جیویں جانے گھر اپڑا چھوڑیں۔ راہگیرا، لاش مسافر دی، جیویں جانے گھر اپڑا چھوڑیں۔ میرے تھکے نہیں بھار ڈولاندے، توں کسے چوک چراہے تے آ چھوڑیں۔ جے مین میرا وطن سیانے نہیں، ہک دین کریں دفنا چھوڑیں۔ پردیس نہ کاوش دل دی وی آئے، میری تختی تے لکھوا چھوڑیں۔ تینوں تیرے تخت مبارک ہوون، اساں جھگیاں آلے ہی ٹھیک ہاں۔ واہ واہ، واہ واہ۔ تینوں تیرے تخت مبارک ہوون، اساں جھگیاں آلے ہی ٹھیک ہاں۔ مشہوریاں دی سانوں چاہ کوئی نہیں، ان ڈٹھے بھالے ہی ٹھیک ہاں۔ اور تیرا ذہن رئیس، اساں غربت دے میرا یار حوالے ہی ٹھیک ہاں۔ توں آ کاوش حسن دا شاہ سدوا، اساں کوجھے کالے ہی ٹھیک ہاں۔ اسیں فقط کھڈاونے کھیڈن تائیں، سائیاں کھیڈ کے سٹیا بھج گئے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ ہاسے ڈھٹھے ہوئے پھل بے مقصد جئے، انہاں جتھ سٹیا اتھے سج گئے آں۔ صدقے۔ سٹاں جھل بے فیض زمانے توں۔ واہ واہ۔ سکھ لگیاں راہن دا چج گئے آں۔ اکاں کاوش غلطی نہیں کرنی، ہکو سجن بنا کے رج گئے آں۔ راہگیرا، لاش مسافر دی، جیویں جانے گھر اپڑا چھوڑیں۔ راہگیرا، لاش مسافر دی، جیویں جانے گھر اپڑا چھوڑیں۔ میرے تھکے نہیں بھار ڈولاندے، توں کسے چوک چراہے تے آ چھوڑیں۔ جے مین میرا وطن سیانے نہیں، ہک دین کریں دفنا چھوڑیں۔ پردیس نہ کاوش دل دی وی آئے، میری تختی تے لکھوا چھوڑیں۔ ہک بندہ دعا دے وچ ہک دعا منگدا ہے۔ جدوں وی دعا منگنی، ہکو بندے توں منگنی شروع کرنی، جدوں وی ختم کرنی، اسے بندے تے ختم کرنی۔ ہائے ہائے۔ ہک دیہاڑے روندا بیٹھا ہے نلی آلیوں تے پچھتیندا بیٹھا ہے۔ ہائے ہائے ہائے۔ ہن اوہدا روون وی سننا ہے تے اوہدا پچھتاون وی سننا ہے۔ صدقے۔ آہدا بیٹھا ہے، بڑا دل آہی۔ ہائے ہائے۔ نلی آلیوں، بڑا دل آہی، بڑا دل آہی۔ میری مرضی دا میرے نین جے روونا رو ویندے۔ واہ واہ۔ جند چھٹ ویندی پریشانیاں توں، سکھ سارے دھوونے۔ ہن پچھتاوا سننا ہے۔ آہدا ہے، پچھتینا کاوش قسم خدا دی، جے اداں جذبات کھلو ویندے، جویں تین منگیا انج بخشش منگدے، اساں کدن دے جنتی ہو۔ مسافر شودا بڑا پریشان ہویا۔ اوہناں اس آکھیا، چلو یار، توں تاں کوئی مجنوں ٹائپ بندہ ہے۔ او انہوں نہ چھوڑ کے نہ اگاں ٹریا نا، تے او مسافر کسے گل دے وچ، اپنے اس شعر دے وچ، اس گل دے وچ ڈھٹھا ہے، اوہدی ہائے نکلی۔ دوستو، ڈھٹھا، ڈھے پیا، ہوا گھلی ہوئی آہی، طوفان گھلیا ہویا آہی، او ریت دے ٹبے دے وچ دبری۔ او مسافر ہن ڈٹھا بھئی اینی یار دی آواز آئی ہے، بندہ نہیں لبھدا پیا، بڑا شش پنج کھلوتوس، بڑا ڈھونڈیا، نوں نہیں لبھدا۔ ہک مسافر ہور آندا پیا، اس آکھیا، یار، آ ہن تینوں ڈٹھا ہے، ٹھیک ٹھاک آہیں، بڑا پریشان کھلوتا ہیں، ہن پریشان ہو گیا ہیں۔ اس آکھیا، یار، کوئی ایہو جہی یار صدا آئی ہے، میرے قابل قدم سفر نہیں رہے۔ کوئی ایہو جہی یار صدا آئی ہے، میرے قابل قدم سفر نہیں رہے۔ کسے انج تڑپایا ہے بے وس نوں، جویں کہیں نوں رب دے ڈر نہیں رہے۔ تے میں کاوش اے محسوس کیتا ہے، پردیسی کہیں دے گھر۔ گھر نہیں رہے۔ یا کوئی دیوانہ اجڑ گیا اے، یا کہیں پنچھی دے پر نہیں رہے۔ بیلی، خواب آندے نیں تنہائیاں دے۔ ہائے، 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 ہائے۔ بیلی، راتاں دی نورین آندے نیں۔ بیلی، طاقت آندے نیں بازوآں دی، بیلی، پیراں کان زمین آندے نیں۔ واہ واہ۔ باقی ایہہ ازمایا اے زندگی وچ، روسے سانگیاں دی توہین آندے نیں۔ اوہا کاوش رہ تنہا ویندے نیں، جیہڑے مجمعیاں دے شوقین ہوندے نیں۔ اور بزدل کر سٹیا ای سنگ رل کے۔ واہ واہ۔ ہمتاں لاسے جیہدا توں کوئی نہ ایں۔ صدقے۔ ہاسے ہسدے وسدے سارا جگ نال آسے، جیہدا توں کوئی نہ ایں۔ تیتھوں پہلے کاوش سنگتاں دے جنجال آسے، جیہدا توں کوئی نہ ایں۔ پریشانیاں نال تاں بندی ناہی، خوشحال آسے، جیہدا توں کوئی نہ ایں۔ واہ واہ، واہ واہ۔ سنگ پھردے بشر دا بے لجیا، لبھ گیا ای تاں سٹ نوں گھتیا۔ صدقے۔ سنگ پھردے بشر دا بے لجیا، لبھ گیا ای تاں سٹ نوں گھتیا۔ واہ واہ۔ بس ہکو ہک مانگویاں پیگھاں دا جھوٹا لیا ای تاں سٹ نوں گھتیا۔ اور انہاں باہیں چوں ذری ہک نکلن دا راہ ڈھیا ای تاں سٹ نوں گھتیا۔ بڑی مدت دا کاوش تاڑ اچ آں، ہتھ پیا ای تاں سٹ نوں گھتیا۔ واہ واہ، واہ تمیمی صاحبا۔